نبی کریم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات دے ساڈے اتے کئی حق نے۔ آپ دا سب تو پہلا حق یہ ہے کہ آپ دی رسالت دے اوپر ایمان رکھیا جائے کہ آپ اللہ تعالیٰ دے رسول نے اور آخری رسول نے۔ دوسرا حق یہ ہے کہ آپ دی ذات دا ادب اور احترام کیتا جائے، اور تیسرا حق یہ ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ دی ذات دے نال محبت کیتی جائے، اور آپ دی ذات گرامی دا چوتھا حق یہ ہے کہ آپ دی ذات اتے درود و سلام بھیجا جائے، اور آپ دی ذات دا پنجواں حق یہ ہے کہ نبی علیہ الصلوۃ والسلام دی اتباع اور فرما برداری کیتی جائے۔ آج انشاءاللہ تعالی میں آپ دی ذات گرامی دا ادب اور احترام والا جو حق ہے اس کے متعلق چند گزارشات پیش کرنا چاہنا کہ جس طرح آپ دی ذات تے ایمان لے کے آنا ضروری ہے، اسی طرح آپ دا ادب کرنا، آپ دا احترام کرنا بھی ضروری۔ جس آدمی دے دل اندر آپ دی توقیر نہیں، آپ دا ادب نہیں، آپ دا احترام نہیں، وہ بندہ کدی بھی مومن مسلمان نہیں ہو سکتا۔ ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں میں۔ ہر اس چیز کا ادب کرنا ہے کہ جس دی نسبت پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی طرف، آپ دی کملی مبارک دا بھی ادب ہے، آپ دے جوتے پاک دا بھی ادب ہے، آپ دی سواری دا بھی ادب ہے، آپ دی مسجد دا بھی ادب ہے، آپ دی ازواج مطہرات دا بھی ادب ہے۔ ہر اس چیز دا ادب ہے کہ جس دی نسبت پیارے آقا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی طرف صحابہ اکرام نے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا ادب کر کے دکھایا ہے۔ کس طرح ادب کرتے سن؟ آپ دی داڑھی مبارک دا ادب ہے۔ صحیح البخاری دی حدیث ہے کہ جس وقت حدیبیہ دا معاہدہ لکھیا جا رہا ہے تے مشرکین مکہ دا وڈیرا نمائندہ اس نے خوشامد کردے ہویا نبی علیہ السلام دی داڑھی مبارک دے اندر اپنا ہاتھ داخل کر دیتا، تو سیدنا عروہ بن مسعود الثقفی، سیدنا مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ آپ دے سر مبارک دے کول، یعنی کہ آپ دے کول کھڑے نے، اور سر دے اوپر جنگی ٹوپی پہنی ہوئی ہے، ہاتھ دے اندر تلوار پکڑی ہوئی ہے۔ آپ نے فوراً اپنی تلوار دا دستہ اس دے ہاتھ تے ماریا اور فرمایا کہ اپنا نپاک ہاتھ نبی علیہ السلام دی پاک داڑھی وچوں باہر کٹ۔ آپ دی داڑھی مبارک دا ادب اور آپ دی سواری دا کتنا ادب۔ ایک دفعہ نبی علیہ السلام مدینہ پاک اندر گدے تے سوار سن، تو مشرکین دی ایک مجلس لگی ہوئی، مسلمان بھی وچ بیٹھے ہوئے سن، تے جدوں سواری دی گرد اٹھی نا، گرد و غبار اڑی سواری دے قدماں دی وجہ تو، چلن دی وجہ تو، تے عبداللہ بن ابی منافق اجے ظاہری طور تے بھی انہیں کلمہ نہیں سی پڑھیا، انہیں نک جڑا نا وہ ڈھانپ لیا تے کہنے لگا کہ مٹی نہ اڑاؤ۔ تے نبی علیہ السلام دے ایک صحابی اس نو کہنے لگا
کہ تیرے نالوں اللہ دے نبی دا گدا زیادہ خوشبودار ہے. آپ دی سواری دا بھی ادب کر کے دکھایا ہے اور آپ دی نیند دا بھی ادب. صحیح مسلم دی حدیث ہے کہ آپ رات دا ٹائم سفر اندر نبی علیہ السلام نو گھوڑے دے اوپر سواری دے اوپر نیند آ گئی. آپ ایک طرف جھک گئے, قریب سی کہ آپ زمین تے آ جاندے, گر جاندے. سیدنا ابو قتادہ نے منظر دیکھا, فوراً اپنی سواری تو نیچے اترے اور نبی علیہ السلام دے جسم مبارک نو پکڑ لیا, سیدھا کر دیتا سواری تے اور پھر نال چلنا شروع کر دیتا. اسی طرح دوسری مرتبہ, تیسری مرتبہ پھر آپ جھکے سواری دے ایک طرف نیند دی وجہ تو, پھر آپ نو پکڑ لیا تاکہ آپ زمین تے نہ گر جان. جدو صبح دی نماز دا ٹائم ہویا تو نبی علیہ السلام جدو بیدار ہوئے تو آپ نے دیکھا کہ سیدنا ابو قتادہ سواری دے نال چل رہے نے. تو نبی علیہ السلام نے پوچھا, ابو قتادہ متا مسیرو کا, کتنی دیر تو میں میری سواری دے نال چل رہے ہو؟ کہنے لگے اللہ دے نبی ساری رات ہی گزر گئی, سونے ساری رات ہی اس طرح چلتا رہا. تے آپ نے فرمایا حافظک اللہ, اے ابو قتادہ تو اللہ دے نبی دی حفاظت کی تھی, اللہ تیری حفاظت کرے. یعنی آپ دی نیند دا ادب, آپ دی سواری دا ادب, آپ دی داڑھی مبارک دا ادب, اور اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم آپ دے لعاب دا بھی ادب تے احترام کہ زمین تے نہیں گرن دین دے. آپ وضو کردے نے, قطرے چہریاں تے مل رہے ہیں. کیڑی کیڑی بات رس کرا, آپ دی مجلس اندر بیٹھے نے, سیدنا اسامہ بن شریک بیان کردے نے کہ صحابہ کرام آپ دی مجلس اندر بیٹھے ہوندے, انج لگدا سی کأن علی رؤوسہم الطیر, کہ انہاں دے سراں دے اوتے پرندے بیٹھے ہوئے نے. کیا مطلب کہ تھوڑا جا بھی حرکت کرن گے یا بولن گے پرندہ اڑ جائے گا. یعنی اے حالت اور اے کیفیت سی صحابہ کرام دے ادب دی کہ نبی علیہ السلام دی مجلس اندر میں خاموشی دے نال بیٹھیا کر دے. اللہ رب العالمین نے آپ دا ادب بیان کیتا ہے سورۃ حجرات اندر کہ لوگوں کس طرح میرے نبی علیہ السلام دا ادب کرنا ہے, اور منو اور تو انو سمجھایا ہے, سبق دیتا ہے کہ لوگوں ادب کرنا, اگر بے ادبی کرو گے تو آڈی عملہ نو میں برباد کر دیاں گا, عمل سایہ کر دیاں گا, تے تو انو پتہ بھی نہیں چلنا. سنیا جے ذرا سورۃ حجرات دیاں پہلی آیات, اللہ رب العالمین نے کی اعلان فرمایا ہے مومناں نو, فرمایا یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم. اے ایمان والو, لا تقدموا بین یدی اللہ ورسولہ, اللہ اور اس دے رسول تو آگے مت بڑھنا, اللہ دی ذات تو آگے نہیں جانا. آمینہ دے لال, ساری کائنات دے سردار جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم, آپ تو آگے نہیں بڑھنا. کیا مطلب کہ جس کام دا حکم اللہ پاک دی ذات نے نہیں دیتا, آمینہ دے لال نے حکم نہیں فرمایا, آپ نے کر کے نہیں وکھایا, تسی بھی ساری عمر وہ کام کرنا, تسی بھی اس کام دے نیڑے جانا. یہ تے لوگ کہتے ہیں حرج کیا ہے؟ میں کہا یہ حرج ہی نہیں کہ اللہ اور اس دے رسول دی مخالفت ہو رہی ہے, جی حرج ہی کوئی نہیں. سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ بیت اللہ دا طواف کر رہے نے, طواف کردیاں بیت اللہ دے چارے کونیاں نو چم رہے نے, دیواراں نو چم رہے نے. تے سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما بھی نال نے فرمان لگے کی کر دے ہو, ہر شے چمی جا رہے ہو. تے سیدنا امیر معاویہ کہنے لگے اے عبداللہ ابن عباس, یہ اللہ تعالیٰ دا گھر, اللہ تعالیٰ دی جلال تے جمال دا مرکز, اللہ دی رحمت والا مرکز ہے. اس گھر دی ہر شے برکت والی ہے, کوئی شے بھی چڈن والی نہیں. تو صحیح میں اس واسطے چم رہا ہاں. سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما نے کو جواب دیتا, فرمانے لگے الیس لک فی رسول اللہ اسوۃ حسنہ. اے امیر معاویہ,
یہ دسو نا کیا تواڈے واسطے آمینہ دی لال دی زندگی نمونہ نہیں؟ نبی علیہ السلام نے صرف حجر اسود نو چومیا ہے تے تسی کہندے ہو ہر شے ہی چومنی ہے؟ کیا تواڈے واسطے اللہ دے نبی دی زندگی نمونہ نہیں؟ قالا بلا، فرمایا کیوں نہیں؟ اے عبداللہ ابن عباس صدقتا، تواڈی بات بالکل درست ہے، اسا بالکل بجا فرمایا ہے۔ اللہ رب العالمین نے پہلا ادب بیان فرمایا، اے ایمان والو اللہ اور اس دے نبی تو آگے بڑھنا، بدعات دا دروازہ بند کر کے رکھ دیتا۔ اس آیت مبارکہ نے کوئی بھی تو انو کہے جی حرج کیا ہے، یہ آیت مبارکہ پڑھنی ہے کہ اللہ دا قرآن کہہ رہے ہیں وہ کم نہیں کرنا جڑا میرے مصطفیٰ نے نہیں کیتا، اس کم دے نیڑے بھی جانا، قریب بھی نہیں جانا۔ اور حضرات صحابہ کرام ہر عمل دے اندر، ہر چیز دے اندر اللہ دے نبی تو آگے نہیں سی بڑھ دیں، آپ تو اگے چلنا پسند نہیں سی کر دیں، نبی پاک تو پہلے کھانا پسند نہیں سی کر دیں، کسی مجلس دے اندر بیٹھنا پسند نہیں سی کر دیں آپ تو پہلے، بلکہ بخاری دے اندر حدیث ہے کہ ایک سفر دے اندر سیدنا عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہما آپ دا اونٹ جیڑا ہے نبی پاک دے اونٹ تو آگے بڑھ گیا ہے، آپ دی سواری تو آگے بڑھ گیا، تو سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے پیارے بیٹے عبداللہ بن عمر نو بلایا تے کی فرمایا، فرمایا بیٹا کیا قرآن پاک دی آیت نہیں پڑھی، یا ایوہ الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ، اے ایمان والو اللہ دے نبی تو آگے نہیں بڑھنا۔ فرمایا بیٹا تیری سواری نبی پاک دی سواری تو اگے ہونی چاہی دی، آپ تو آگے نہیں جانا۔ اور اگلی آیت سننا، فرمایا یا ایوہ الذین آمنوا، اے ایمان والو لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون۔ اے ایمان والو سنیا جی ذرا، اے ایمان والو اپنی آواز اللہ دے نبی دی آواز تو اونچی نہ کرے آجے، جدو نبی علیہ السلام دی مجلس اندر بیٹھے ہو وہ آمینہ دے لال دے نال اچھی آواز نہ گل بھی نہیں کر سکتے، اللہ دے نبی دا ادب ہے، فرمایا اچھی آواز نہ آپ نو مخاطب بھی نہیں کر سکتے، وَلَا تَجْهَرُوا لَهُ بِالْقَوْلِ كَجَهْرِ بَعْضِكُمْ لِبَعْضٍ، آپ دا نام لے کے آپ نو مخاطب بھی نہیں کر سکتے، یہ آپ دی ذات گرامی دا ادب ہے۔ فرمایا میرے نبی دے سامنے اچھی آواز وچ گل نہیں کرنی۔ اور دوسرا معنی کہ جتھے میرے نبی دا فرمان آ جائے، میرے نبی دا حکم آ جائے، آپ دا فتوہ آ جائے، پھر آپ دے فتوے دے ہوندے آ کسے دے فتوے دی کوئی حیثیت نہیں ہے، آپ دی بات دے ہوندے آ کسے دی بات نو اچھا نہیں کیتا جا سکدا۔ اس آیت دا مفہوم ہے اللہ اکبر کبیرہ۔ اور بڑی پیاری گل کردے نے مولانا محمد حسین شیو پوری رحمت اللہ علیہ، اس آیت دا ترجمہ کیتا نا، اسے واسطے فرمایا کہ تسا آپ پہ ہی فیصلہ کر لینا، یہ تے مجلس خاصا عامہ دی، تسا آپ پہ ہی فیصلہ کر لینا، یہ تے مجلس خاصا عامہ دی، اور جتے نیویں پا لئی نبیاں نے کی رہ گئی گل امامہ دی، اور جتے نیویں پا لئی نبیاں نے معراج والی رات، اور جتے نیویں پا لئی نبیاں نے کی رہ گئی گل امامہ دی، جنوں ملے حضوری آقا دی انہوں کی لوڑ غلامہ دی، تو من حدیث پیغمبر دی تینو عظمت ملے سلامہ دی۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم، بات سمجھ آ رہی ہے نا؟ آپ دی ذات گرامی دا ادب بیان ہویا کہ یا ایوہ الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون۔ اللہ کریم نے فرمایا اگر تواڈی آواز میرے نبی دی آواز تو اچھی ہو گئی، یا تسی میرے نبی نو اس طرح آواز دے کے بلایا جویں تسی ایک دوسرے نو آوازاں دے کے بلاندے ہو، اللہ کریم نے فرمایا میں تواڈے عملاں نو برباد کر دیاں گا تے تانوں پتہ بھی نہیں چلے گا۔
फरमाया तुहाडे अमल बर्बाद हो जाणगे ते तुहानू पता भी चलना। नबी अलैहिस्सलाम दे एक सहाबी, बुखारी दी हदीस है, हजरत साबित बिन कैस, कई बंदियां दी आवाज वैसे फितरती तौर ते उच्ची हुंदी है, गल करदे ने ते आवाज उच्ची हुंदी है, इन्हां दी आवाज फितरती तौर ते उच्ची सी। ते जदों आयत उतरी ना ते सहाबी रोन लग पे, परेशान हो गए, कहने लगे मेरे ते अमल बर्बाद हो गए, मैं ते नबी पाक दी मजलिस अंदर उच्ची आवाज ना गुफ्तगू करना वा, मेरे ते अमल बर्बाद हो गए, मैं ते जहन्नमी बन गया। कई दिन नबी पाक दी खिदमत अंदर ना आए, अपने खारे ची जनाब बह के रोंदे रहे। जो नबी अलैहिस्सलाम नू आपने वेखिया साबित नहीं आ रहे ते आपने पूछया ऐ मेरे सहाबा साबित की नजर नहीं आ रहा, साबित दा की बनया? दसिया गया अल्लाह दे नबी जी वो इस वजह तो परेशान है, वो कहते ने मैं ते अल्लाह दे नबी दी मजलिस अंदर उच्ची आवाज ना गल करना वा, मेरी आवाज उच्ची है, अल्लाह ने मेरे अमल बर्बाद कर दिते ने, मैं ते जहन्नमी बन गया वा। जो नबी अलैहिस्सलाम नू वजह दसी गई ते आपने फरमाया मेरे साहबा कराम ओनू दस दिओ वो जहन्नमी नहीं बल्कि अल्लाह ने ओनू जन्नती बनाया है। फरमाया ओदी आवाज फितरती तौर ते उच्ची है, वो जानबूझ के ते इस तरह नहीं करदा। और दूसरी बात जिहड़ी बयान हुई, फरमाया मेरे नबी अलैहिस्सलाम नू आप दा नाम लैके इस तरह नहीं बुलाना कि जिवें तुसी एक दूसरे नू नाम लैके बुलांदे हो, यानी नाम लैके या मुहम्मद या अहमद कह के नहीं बुला सकते। नबी अलैहिस्सलातु वस्सलाम नू सही मुस्लिम दे अंदर हदीस मौजूद है, सैयदना सुबैर रज़ी अल्लाह तआला अन्हु मौजूद ने, एक यहूदी आया, उन्हें नबी अलैहिस्सलाम नू या मुहम्मद किया ते सैयदना सुबैर रज़ी अल्लाह तआला अन्हु ने उहदे सीने अंदर मुक्का मारिया, करीब सी के जमीन ते गिर जांदा। फरमान लगे मेरी मौजूदगी दे अंदर अल्लाह दे नबी नू आप दा नाम लेके बुला रहे हैं, मेरी मौजूदगी दे अंदर। ते ओ कहन लगा यहूदी कि असी इन्हां नू अल्लाह दे रसूल नहीं मन्निया, इस वास्ते असी इन्हां नू नाम लेके बुलाना है। तो अल्लाह करीम ने मना फरमाया, सूरत नूर के अंदर भी मना कीता, फरमाया वला तजअलू दुआ अर्रसूल कदुआई बाज़िकुम लिबाज़िल कदुआई बाज़िकुम बाज़ा। फरमाया लोगो इस तरह मेरे नबी नू नहीं पुकारना जिवें एक दूसरे नू पुकारदे रहो। वेखो ना कुरान पाक दे अंदर अल्लाह रब्बुल आलमीन दी जात ने पहले अंबिया नू बुलाया, नाम लेके बुलाया, लेकिन जो आमीना दे लाल दी वारी आई, सारी कायनात दे सरदार जनाब मुहम्मद रसूलुल्लाह दी वारी आई, अल्लाह ने जदों भी आप नू बुलाया ना, आप दे अलका बात ना बुलाया है, आप दियां सिफात ना बुलाया है, पहले नबियां दी वारी आई ते किस तरह मुखातब कीता? अल्लाह करीम फरमाते ने या आदम उस्कुन अंता व ज़ौजुकल जन्ना। जनाब नूह अलैहिस्सलाम दी वारी आई ते फरमाया या नूह इहबित बिसलामिन मिन्ना व बरकात। जनाब मूसा अलैहिस्सलाम दी वारी आई ते फरमाया वमा तिलका बियमीनिका या मूसा। जनाब दाऊद पैगंबर दी वारी आई ते फरमाया या दाऊद इन्ना जअल्नाका खलीफतन फिल अर्ज़। जनाब ज़करिया दी वारी आई ते फरमाया या ज़करिया इन्ना नुबश्शिरुका बिगुलामिन इस्मुहु यहया। जनाब यहया पैगंबर दी वारी आई ते फरमाया या यहया खुज़िल किताब बिकुव्वा। जनाब ईसा अलैहिस्सलाम दी वारी आई ते फरमाया या ईसा अंता कुल्ता लिन्नास इत्तखिज़ूनी व उम्मी इलाहैन मिन दूनिल्लाह। सारे नबियां नू नाम लेके बुलाया, लेकिन जो आमीना दिलाल दी वारी आई फिर अल्लाह करीम ने नाम लेके नहीं बुलाया। पूरे कुरान पाक दे अंदर जो भी बुलाया ते सिफतां दे नाल बुलाया। किस तरह बुलाया? या अय्युहन नबिय्यु या अय्युहन नबिय्यु, और किते अल्लाह फरमाते ने या अय्युहर रसूल, और किते फरमाया या अय्युहल मुज़म्मिल, किते फरमाया या अय्युहल मुद्दस्सिर। यानी अल्लाह पाक ने सिफात दे नाल मुखातब कीता। अल्लाह के रब्बुल आलमीन सोने दा खालिक भी है, सोने दा मालिक भी है, सोने दा राज़िक भी है। अल्लाह रब्बुल आलमीन आप नु शान अता करने वाला भी है, जिवें चाहे बुला सकता है, लेकिन अल्लाह पाक ने नाम लेके नहीं मुखातब कीता। जिदों भी बुलाया ते सिफतां दे नाल बुलाया। मैनू तुहानू अदब दसिया जा रहा है कि मेरे बंदे हो, जदों मैं अपने पैगंबर नो नाम लेके नहीं बुलांदा ते तुसी भी मेरे नबी नू इवें नाम लेके बुलाना।
نام لے کے بلانا نہیں بلانا. یہ ادب ہے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دا. قرآن پاک دے اندر بے شمار مقامات نے جتھے آپ دا ادب بیان ہویا. میں بات عرض کر رہا سا نبی علیہ السلام دے ادب دے حوالے نال صحابہ کرام نے کس طرح ادب کر کے دکھایا ہے. اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دا کیویں ادب کیتا ہے. آپ دی ذات دا بھی ادب, آپ دی بات دا بھی ادب, آپ دے جناب لعاب مبارک دا ادب, آپ دی آواز دا ادب. سیدنا عمر رضی اللہ تعالی عنہ ویکھیا دو بندے مسجد دے اندر اچا بول رہے نے مسجد نبوی دے اندر. فرمایا انہاں نو بلاؤ. بلایا گیا. فرمایا کتھوں آئے ہو؟ کہنے لگے طائف وچوں آئے ہاں. فرمایا اللہ دے نبی دی مسجد دے اندر اپنی آواز اونچی کر رہے ہو؟ ترفعان اصواتکما فی مسجد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. آمینہ دے لال دی مسجد دے اندر اپنی آوازاں اونچیاں پہ کر دے ہو. اللہ رب ذوالجلال دی قسم اگر تسی پردیسی نہ ہوندے تے میں تانوں کوڑے ماردا. یعنی آپ دی مسجد دا بھی ادب کیتا ہے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نے. اور نبی علیہ السلام دے چچا حضرت عباس رضی اللہ تعالی عنہ کس طرح آپ دا ادب کیتا. ایک پوچھن والا پوچھدا ہے حضرت عباس دے کولوں سوال کردا ہے. کیسا عجیب سوال ہے. کہنے لگا انت اکبر و ام رسول اللہ. اے حضرت عباس سے دسو تسی وڈے ہو یا اللہ دے رسول وڈے نے؟ تسی بڑے ہو یا اللہ دے رسول بڑے نے؟ ہن حضرت عباس کہن بھی میں بڑا ہاں تے مناسب نہیں, کہن بھی میں چھوٹا ہاں تے کس طرح آپ دی پیدائش پہلے دی ہے. تو سیدنا عباس رضی اللہ تعالیٰ عنہ نے جڑا جواب دیتا فرمان لگے کیسی پیاری بات, کیسا ادب صحابہ کرام دا. کہنے لگے رسول اللہ اکبروں, وڈے اللہ دے نبی نے, ولیکن خلقت قبلہ, بڑے تے اللہ دے پیغمبر ہی نے لیکن میری پیدائش نبی پاک تو پہلے دی ہے. لیکن میں پیدا نبی علیہ السلام تو پہلے ہویا سا. اللہ اکبر کبیرہ. اور حضرات صحابہ کرام دا ادب دیکھنا. نبی علیہ السلام نو پتہ چلیا کہ محلہ عمر بن عوف دے اندر نا دو قبیلے لڑ پے نے, لڑائی ہو گئی ہے تے آپ انہاں دی صلح کران واسطے گئے. پتہ چلدا ہے کہ اگر کوئی لڑ پوے نا تے امام نو چاہیدا ہے, معزز لوگاں نو چاہیدا ہے انہاں دی صلح دی کوشش کرن. اللہ دے پیغمبر نماز آپ جناب صلح کران واسطے چلے گئے. پیچھے نماز دا ٹائم ہو گیا, زور دی نماز دا. تے سیدنا بلال آئے جناب ابو بکر دے کول. اے ابو بکر نماز پڑھاؤ گے؟ فرمایا پڑھا دینا. سیدنا ابو بکر مسلے تے کھڑے ہو گئے. آپ نے نماز شروع کر دی تھی. دوران نماز اللہ دے پیغمبر بھی آ گئے صلی اللہ علیہ وسلم. آپ جناب صفا چیر دے ہوئے پیچھے آ گئے. جناب صدیق نو پتہ چل گیا, آپ پیچھے ہٹنا چاہیا. اللہ دے نبی علیہ السلام نے اشارہ بھی کیتا. فرمایا ای مکانک, اے ابو بکر اپنی نماز جاری رکھو, امامت جاری رکھو, نماز جاری رکھو, اپنی جگہ تے کھڑے رہو. لیکن جناب صدیق پیچھے آ گئے. آپ نے نماز آ کے پڑھا دیتی ہے. بعد اندر نبی علیہ السلام نے فرمایا اے ابو بکر جدوں میں تینوں اشارہ کیتا سی کہ اپنی جگہ تے کھڑے رہو, پیچھے کیوں آ گئے؟ عرض کرتے نے اللہ دے نبی جی یہ کیویں ہو سکدا ہے؟ سونے ابو بکر دے لائق ہی نہیں اللہ دے پیغمبر دے اگے کھڑا ہوئے. سونے ابو قحافہ دے بیٹے دے لائق ہی نہیں اللہ دے نبی دا امام بن جائے. ما کان لابن ابی قحافہ ای ام رسول اللہ. سونے کیویں ہو سکدا ہے ابو بکر دے لائق ہی نہیں تسی جتے ہو وہ ابو بکر تواڈے اگے کھڑا ہو جائے. اللہ دے نبی دا ایویں ادب کر کے دکھایا. اللہ اکبر کبیرہ. اور بڑے بڑے میرے سامنے واقعات موجود نے. آپ ایک دفعہ مسجد نبی دے مدینہ پاک دے بازار وچوں گزرے, دو قبیلے نا تیر اندازی دا مقابلہ کر رہے ہیں. تے ایک قبیلہ اسلم قبیلہ, نبی علیہ السلام نے فرمایا اے اسلم قبیلہ سیدنا اسماعیل دی اولاد وچوں ہے. نبی علیہ السلام نے فرمایا اسلم قبیلے والے ہو تیر اندازی کرو میں بھی تواڈے نال ہاں. تواڈا باپ اسماعیل بھی بڑا تیر انداز سی. تے آپ نے فرمایا میں بھی تواڈے نال ہاں. چلو جدوں اتنی بات کہی نا تے دوسرے قبیلے والے جڑے مخالف سن انہاں نے اپنی کماناں رکھ دتیاں, اپنے تیر رکھ دیتے. آپ نے فرمایا ما لکم لا ترمون, کی ہو گیا جے میرے صحابہ ہن تیر کیوں نہیں چلاندے؟ کہنے لگے کیف نرمی وانت معہم,
اے اللہ دے پیغمبر اسی کیویں تیر چلائیے تسی انہاں دے نالوں تواڈے خلاف تے نہیں کر سکدے. آپ نے فرمایا ارمو وانا ما کلکم، اور میرے صحابہ تیر چلاؤ میں تواڈے ساریاں دے نال. اسی ادب آپ دی ذات دا بھی ادب کیتا ہے اور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بات دا بھی ادب کر کے دکھایا ہے. ٹائم نہیں اجازت دیندا. او میرے بھائیو میں پہلے عرض کر چکے ہاں ہر مومن مسلمان واسطے لازمی ہے آپ دی ذات دا، آپ دی طرف جو بھی چیز منسوب ہے آپ دی حدیث دا بھی ادب کرنا ہے. امام مالک رحمہ اللہ دے بارے آندا ہے امام مالک رحمت اللہ علیہ جدو حدیث بیان کرنی ہوندی نا، حدیث پڑھانی ہوندی، آپ غسل کر دے، سفید لباس پہن دے، سر تے پگڑی بن دے، داڑھی نو تیل لگان دے، کنگھی کر دے، خوشبو لگان دے. پوچھن والا پوچھدا امام صاحب اتنا اہتمام کیوں کر دے ہو؟ امام صاحب فرمان دے اوکرو بہی حدیث رسول اللہ، میں سارا کچھ کرنا وا آمینہ دے لال دی حدیث دے ادب تے احترام دی خاطر کرنا. حدیث سن کے تے مذاق نہیں اڑانا. کئی ایسے میں ویکھے حدیث دا مذاق اڑان گے. کسی نے شلوار اچھی بننی ہے، تہمت اونچا بنیا گٹیا تو او دا مذاق، او تو اس بندے دا مذاق نہیں اڑا رہا، تو اللہ دے پیغمبر دی سنت حدیث دا مذاق اڑا رہا ہے. جڑا نبی علیہ السلام دی سنت حدیث دا مذاق اڑاندا ہے اللہ رب ذوالجلال دی قسم اللہ سلیل کر کے رکھ دیندا ہے. اور مینوں یاد آئے ساڈے عالم سن مولانا یعقوب قریشی صاحب شیخ الحدیث، بہت بڑے عالم. وہ ایک دفعہ نا ایک ہوٹل تے بیٹھے چاہ پی رہے سن تے چاہ پیندیاں نا مکھی ڈگ پئی چاہ دے وچ. تے انہاں حدیث دے مطابق مکھی ڈبو کے نا تے او حدیث ہے نبی علیہ السلام دی کہ فرمایا مکھی کسے مشروب اندر گر جائے، پانی اندر، دودھ اندر، کسے بھی چیز اندر، انہوں ڈبو کے تے انہوں پی لیا کرو. او دے ایک پارے چ شفا ہوندی ہے، کچھ بیماری والا پر پہلے کر دیے، شفا والا ڈبو دیو گے تے برابر ہو جائے گا معاملہ. انہاں حدیث تے عمل کیتا، مکھی ڈبو کے تے او جناب چائے پی نہیں، چائے پین لگ پے. ایک بندہ کول بیٹھا ہویا سی بڑا پڑھیا لکھیا ہے، پینٹ شرٹ پائی تے او جناب مذاق کیتا، اس نے مذاق کرن لگ پیا، مذاق اڑان لگ پیا. تے جدوں اونے چاہ ختم کیتی نا او دے کپ چوں 2 نکلیاں. جدوں اونے چاہ ختم کیتی تے کنیاں نکلیاں؟ اللہ نے موقع تے ذلیل کر دیتا کہ جڑا مصطفیٰ دی سنت دا مذاق اڑائے، آپ دی حدیث دا مذاق اڑاندا ہے، رب موقع تے ذلیل کر دیندا ہے. امام ابو زکریا ساجی رحمہ اللہ کہندے نے کہ اسی ایک استاد دے کول پڑھن واسطے جا رہے ساں، ایک نوجوان ایسا آیا، وہ کہنے لگا حدیث نبی پاک نے فرمایا دین دا طالب علم جدو گھروں چلدا علم حاصل کرن واسطے اللہ دے فرشتے او دے قدماں دے نیچے اپنے پر بچھا دیندے نے. انہیں کہا میں اپنی جوتی دے نیچے میخا لا لواں گا، میں فرشتیاں دے پراں نوں کتر دیاں گا. حدیث دا مذاق اڑایا. امام صاحب کہندے نے جدوں نے اینی گل کیتی نا اللہ دی قسم اودیاں لتاں نوں فالج پے گیا، ساری زندگی اٹھ کے ٹر بھی نہیں سکیا. کدی مذاق نہیں اڑانا، یہ توہین ہے آمینہ تے لال علیہ الصلوۃ والسلام دی. آپ دی ذات دا بھی ادب ضروری ہے، آپ دی بات دا بھی ادب. اور اسی تے کہنے ہیں لوگوں آخری بات، نبی پاک دا بابرکت نام جڑا نا ادب نہ لیا کر. ٹول تے ٹمکیاں دے اوتے، موسیقیاں دے اوتے نبی پاک دا پاک نام نہ لیا کر. کیویں تیرا ایمان گوارا کردا ہے؟ ادھر جناب ویڈیو موجود نے، ٹول بچ رہے نے اور جناب موسیقیاں چل رہی نے اور نال نال جناب نبی پاک دا نام لیا جا رہے ہیں. کیویں تہاڈا ایمان گوارا کر لیندا ہے؟ اسی کہنے ہاں سونے دا پاک نام ہے، آپ دا پاک نام ٹول تے سرنگیاں دی اوتے لیا جا سکدا؟ آپ دے نام دا بھی ادب ضروری ہے. اور بخاری دی مشہور حدیث ہے جدو حدیبیہ دا معاہدہ لکھیا گیا، آپ نے فرمایا اے معاہدہ سیدنا علی رضی اللہ تعالی عنہ لکھیا سی نا، ھذا من محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے معاہدہ جڑا نا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی طرفوں ہے. مشرکین مکہ کہنے لگے اگر اسی تانوں اللہ دے رسول من دے اسی تہاڈی پیروی کر دے، تہاڈی مخالفت نہ کر دے. اے محمد صلی اللہ علیہ وسلم رسول اللہ دا لفظ کاٹو، اس نو کٹیا جائے، محمد بن عبداللہ لکھیا جائے. آپ نے فرمایا پیارے علی کٹ دیو. کہنے لگے اللہ دے نبی میں تے نہیں کٹاں گا، سونیا میری محبت، سونیا میں نہیں کٹاں گا. آپ نے فرمایا مینوں دکھاؤ میں کٹ دینا.
اور یہ معاہدہ سارا اللہ دے حکم نہ ہو رہا سی نا. سیدنا عمر رضی اللہ تعالیٰ نے کیا سی سنیا سی انی لچک کیوں بخائیے؟ آپ نے ایک کی گل کی, آپ نے فرمایا یا ابن الخطاب انی رسول اللہ, او خطاب دے بیٹے میں اللہ دے رسول ہاں. مانا کیا ہے؟ ساری کائنات کو دلیل منگی جا سکتی ہے, میں محمد کو دلیل دا مطالبہ نہیں کیتا جا سکتا. کیوں؟ میں معاہدہ کیتا ہے تے اللہ دے حکم نہ کیتا ہے. تو آپ دی ساتھ دا ادب, آپ دی بات دا ادب ضروری ہے. اللہ کریم سانو ادب دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.